جی السلام علیکم دوستو، تے چیک کرو جناب عالی کاٹھا۔ بہت سارے دوست کہندے ہوندے کہ ارسلان بھائی کاٹھے تے ویڈیو بناؤ، تے جناب ماشاءاللہ بڑا زبردست کاٹھا جے رانا طارق بھائی دے کول جناب ایس ٹائم ضلع سرگودھا دے وچ۔ تے بڑا اچھا جناب ایہناں دا شوق آ نظارے والی چیز دا۔ بھائی نوں بلائیو تسی ماڑا جیہا۔ تے ٹھیک آ جی، ماشاءاللہ چیک کرو، ایہناں دا بڑا اچھا شوق آ۔ جی لالا جی، تے ایہدی عمر کنی ہو گئی ہونی اے؟ ایہدی بھائی جان 2 سال ایج ہو گئی۔ 2 سال ہو گئی اے۔ تے ایہہ کیہڑی نسل تسی ایہنوں گندے آ جناب؟ شکاری، گلٹریا، مکس، کی کہندے تسی ایہنوں؟ ایہہ شکاری گلٹریا مکس اے سر۔ کاٹھا سددے جے ایہنوں؟ کاٹھا ایہنوں اسی۔ تے ایہہ لالا کیہڑی شے تے لایا جے؟ ایہہ جناب سوراں دا شکار تے گدڑاں دا شکار کھیڈدا اے۔ زبردست۔ بیسیکلی ایہہ کلب واسطے بنیا جی، ڈور دا کم دیندا اے۔ کلب واسطے کداں؟ ایہہ سوراں دا کلب جیہڑا بنیا نا، اوتھے ڈور دا کم دیندا اے۔ ٹھیک اے۔ جس طرح گرے ہاؤنڈ کتے جیہڑے نیں ٹریک تے بھجدے۔ ٹریک تے بھجدے نیں۔ ہاں جی۔ اسے طرح سوراں تے بھجدا اے۔ ٹھیک اے۔ گرے ہاؤنڈ تے خرگوش تے زیادہ بھجدے نیں، ایہہ جیہڑا نا سوراں دے شکار تے۔ تے ایہہ جدوں چھڈدے آ، ایہدے وچ میچ دے وچ کی رول اصول ہوندے آ، ایہدے کی طریقہ کار ہوندا ایہدا؟ اس دے بھائی جان لائناں لگیاں ہوندیاں نیں کلب دے اندر۔ ٹھیک اے۔ جیہڑا کتے سب توں پہلاں سور نوں پھڑدے نیں، اوہ ونر ہوندے نیں۔ ٹھیک اے۔ فاصلے دے حساب نال نا۔ تے ونر نوں کوئی انعام دتا جاندا، کی دیندے نیں اوہ؟ جی، ونر نوں انعام ملدا اے۔ اچھا۔ ویسے جیہڑا نا سائیڈ تے کر۔ بعض اوقات کیش پرائز ہوندا اے تے بعض اوقات موٹر سائیکل وغیرہ جس طرح کو۔ تے ایہہ میچ کروانے والے دیندے آ کہ انٹری فیس ہوندی کی؟ انٹری فیس باقاعدہ ہوندی اے ایہناں دی سر جی، سیم رول ایہدے گرے ہاؤنڈ والے نیں۔ اچھا، ٹھیک اے جی، اس طرح یعنی اک میچ دے وچ تسی انٹری کرانی آ، پارٹیسپیٹ کرنا فیر۔ پراپر رول ہوندے نیں اوہدے، SOP بنے ہوندے۔ ٹھیک اے۔ تے ایہدے وچ کی طریقہ کار ہوندا وا، جیہڑا کتا گھٹ جاوے اوہنوں باہر کڈھ دیندے آ یا کوئی بول پوے، کی طریقہ کار ہوندا؟ نہیں، جیہڑے جس طرح ریس دے وچ ایتھلیٹ نسدے نیں، پہلیاں ترے پوزیشناں اوہناں دیاں ہوندیاں نیں، اسے طرح ایہدیاں ترے پوزیشناں ہوندیاں نیں۔ کنے جوڑ نسدے ہونے؟ واری واری نسدا ہونا ساریاں نوں ہرا کے؟ ہاں جی، ایہہ بیسیکلی اک جانور تے چار کتے لگدے نیں جی۔ ٹھیک اے۔ چار کتیاں دی اک ڈور ہوندی اے۔ گرے ہاؤنڈ دے وچ جیہڑے شکاری تازی نسدے نیں، اوہ دو کتے لگدے نیں اک خرگوش تے۔ ہاں جی۔ ایتھے اک سور تے چار کتے لگدے نیں۔ جیہنے پہلے پھڑ لیا؟ ہاں جی، جیہڑی ڈور جی، یعنی کہ چار کتے سب توں کم فاصلے تے پھڑدے نیں، اوہ ونر ہوندے نیں۔ ٹھیک اے، اوہ ونر ہو جاندے نیں۔ ہاں جی۔ اوہناں نوں سائیڈ تے لا کے فیر دوبارہ نہیں، نہیں جی، پراپر ڈوراں نسدیاں نیں، 70 بن جان ڈوراں، 80 بن جان، جتنیاں ڈوراں ہون گیاں، اوہناں چوں فیر جیہڑا کم فاصلے تے پھڑن والے جانور ہون گے، اوہناں نوں جیہڑا نا پوزیشن ہولڈر، ونر کیتا جائے گا۔ ٹھیک اے۔ جج مکمل پراپر؟ پراپر کمیٹی ہوندی اے، اک کمیٹی اناؤنس کردی اے، پراپر رول ہوندے۔ اوہ وننگ اناؤنس کردے نیں؟ اوہ وننگ اناؤنس کردے۔ ٹھیک اے، صحیح، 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 صحیح۔ چلو، بڑی اچھی گل جناب کلیئر کر دتی۔ تے لالا جی، ایہدا قد ماشاءاللہ اسی دیکھ رہے آں بڑا اچھا وا۔ تے قد ماشاءاللہ ایہدا 36 انچ قد اے سر۔ 36 انچ قد اے۔ جی۔ شولڈر ہائٹ جیہڑی اے۔ جی ہاں، جی ہاں۔ اک اچھے بولی نالوں وی ماشاءاللہ ایہدی ہائٹ زیادہ اے۔ ہاں جی، ایہدی ایہہ ایتھے 36 انچ قد اے جی۔ تسی اپنی نسل چ کنا زیادہ توں زیادہ قد اچھا تصور کردے آ کہ جیہڑا ٹریک چ یا میدان چ بھجن واسطے اچھا ہوندا؟ اچھا قد تے ویکھو جی، ایہہ تے بیسیکلی بریڈ تے ڈیپینڈ کردا کہ بریڈ کیسی اے۔ ٹھیک اے۔ تے ایہہ جیہڑا اے، زیادہ جیہڑا فیورٹ اے نا اج کل، ہاں جی۔ 32 انچ توں لے کے 36 انچ، 30 انچ کتے وی اچھے نس جاندے نیں۔ یعنی تسی کہندے او 30 توں 36 دے درمیان درمیان ایہناں the ideal height آ اور اچھی گیم کردے نیں اس وچ۔ ہاں جی۔ زبردست۔ تے ماشاءاللہ جی، بڑا اچھا شوق آ تہاڈا۔ تے ایہہ ہجے تک کوئی اپنے گیم شیم ایہنے کیتی جانور نے پہلے؟ جی، گیم اج کر رہیا اے۔ ٹھیک اے۔ تے فرسٹ ٹائم ایہہ انشاءاللہ ہن ڈور چ جائے گا۔ اچھا، پہلی دفعہ ایہنے لگنا ڈور تے؟ ہاں جی، پہلے سوراں چ حویلیاں چ لڑدا رہیا، کھلے شکار چ لڑدا رہیا۔ ٹھیک اے، ہن ڈور تے ایہنے پہلی دفعہ جانا۔ ڈور تے ایہنے پہلی۔ چلو جی، ساڈی دعا اے جناب کہ اللہ پاک ایہنوں کامیاب کرے۔ تسی انی محنت کر رہے او، اینا اچھا شوق کر رہے او، ایڈا اچھا تہاڈے کول جانور آ کہ ساڈا وی دل خوش ہو گیا دیکھ کے۔ حالانکہ انی گھٹ دے وچ، ہائٹ دے وچ جانور بہت گھٹ نظر آندے نیں۔ جی۔ تے بہت شکریہ جناب، تے ساڈیاں تہاڈے نال نیک دعاواں نیں، اللہ پاک تہانوں کامیاب کرے۔ ہاں۔ تے نام ایہدا کی رکھیا جے؟ نام ایہدا راکٹ سر۔ راکٹ۔ تے راکٹ، ہن راکٹ بن کے اڈ جاویں۔ مالکا تیری سیوا بڑی کیتی اے، ٹھیک اے، ساڈا وی دل کیتا تیری ویڈیو بناؤنا، حق ایہدا وی اے کہ تسی چھڈو تے اگ باردا راکٹ، راکٹ ہی کر دے۔ بالکل۔ ٹھیک اے دوستو، چینل نوں سبسکرائب تے ویڈیو نوں لائک لازمی کر لیو۔ ملدے آں اک نویں ولاگ دے نال۔ اس وقت تک اپنے ویر ارسلان نوں اجازت دیو، فیر اللہ حافظ۔